بسم اللہ الرحمن الرحیم ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون جس رستے تو سنت دی میں کے آوے جس رستے تو سنت دی میں کے آوے اس رستے تو لنگنا چاہیدا تے جڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیدا قرآن و سنت دے رانگے اندر قرآن و سنت دے رانگے اندر اپنا تن من رنگنا چاہیدا تے جگ رس دے شاکر رس جاوے ایکو رب تو منگنا چاہیدا جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا تیرے حج نوازاں تیرے حج نوازاں روزے بندے آ کے سکارے تیرے حج نوازاں اوے روزے بندے آ کے سکارے جے نہیں ہو دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا انہاں دا پھر دل نہیں لگدا کدرے وی انہاں دا پھر جی نہیں لگدا کدرے وی ہاں تکے جنہ گھر بار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا شمال جنوب عرش فرش تے جگ سارا شمال جنوب عرش فرش تے جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا امیر غریب آتے گورا کالا جو بھی ہے امیر غریب آتے گورا کالا جو بھی ہے ہر کوئی حب دار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں شہر فیصل آباد دے غیور باشعور زندہ دل مسلمانوں جامعہ مسجد مکی اندر تشریف لے کے آنے والوں میں دعا گو ہاں اللہ ذوالجلال میری اور تہاڈی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ کل قیامت والے دن
روز محشر اللہ ذو الجلال کملی والے آقا دے ہتھاں وچوں حوض کوثر دا پانی نصیب فرمائے۔ جس قدر بھی اس مولا دا شکریہ ادا کیتا جائے تھوڑا ہے، اور اس تو بعد درود و سلام آقا کائنات پوری کائنات دی امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون۔ حضرات اج دے خطبہ جمعۃ المبارک اندر اونا اعمال دا ذکر خیر کرنا چاہنا جڑے نیک اعمال کرن دے نال انسان نو اللہ ذو الجلال اینی عظمت عطا کر دینی، اینی شان عطا کر دینی۔ او اعمال دساں گا جڑے تو زمین تے کریں گا، لیکن تینو پروٹوکول دین واسطے آسمانہ دے فرشتے اتران گے۔ سبحان اللہ، پروٹوکول تینو دین گے، آسمانہ دے ملائکہ دین گے۔ حضرات اونا فرشتیاں دا اترنا کوئی معمولی جی بات نہیں، بہت بڑی بات ہے۔ او نیک اعمال جڑا بندہ کر دے، ہر بندے کو رحمت دے فرشتے نہیں آندے۔ او کچھ خاص لوگ نے جنہ دے نیک اعمال ویکھ کے پروٹوکول دین واسطے، اعزاز دین واسطے آسمانہ دے نوری اتر دینے، آسمانہ تو ملائکہ اتر دینے۔ اس کائنات اتے دو طرح دے لوگ نے، کچھ لوگ انج دے نے جنہ دے برے اعمال ویکھ کے، جنہ دیاں بغیرتیاں ہڈرامیاں ویکھ کے، جنہ اپنیاں من مرضیاں کیتیاں، جنہ اللہ اس دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت نہیں کیتی، اپنی زندگی گزار دے رہے آوارہ بے حیائیاں اندر زندگی گزاریے، ساری زندگی برائیاں اندر زندگی گزاریے۔ ایسے لوگاں نو آسمانہ تو لعنتاں پیندیاں نے معاذ اللہ۔ ایسے لوگاں واسطے آسمانہ تو لعنتاں آندیاں نے۔ کچھ لوگ انج دے نے جنہ دے نیک اعمال ویکھ کے آسمانہ تو فرشتے اتر دے نے۔ سبحان اللہ، انہاں نو پروٹوکول دین واسطے سننا ذرا میرے مولا دا قرآن ذرا سننا۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ، حالی سینہ نہیں ٹھڑیا، درود ذرا اچھی پڑھو۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ذرا سننا۔ مالک کائنات دا قرآن ذرا سن لیا جانا۔ حضرات گرامی میرے مولا دا قرآن سننا ذرا، خالق کائنات دا قرآن ذرا سننا۔ اللہ ذو الجلال نے اعلان فرمایا، خالق ارض و سما دا قرآن اعلان کر رہا ہے نا، احسن الخالقین نے اعلان فرمایا، مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، ان الذین قالوا ربنا اللہ، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي کنتم توعدون۔ مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے نا، جنہ لوگو اس اللہ پاک دی ذات نو ایک رب من لیا ہے نا، اللہ اکبر کبیرہ، اونا دا قیدہ پختہ قیدہ بن گیا ہے نا۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، کہ ساڈا رب اللہ ہے نا، اس بات تے ڈٹ گئے نے، اس بات تے پکے ہو گئے نے نا کہ ساری کائنات دا نظام چلان والی کو اللہ پاک دی ذات ہے، روزیاں دین والی اللہ پاک دی ذات ہے، اولاداں دین والی اللہ پاک دی ذات ہے، شفاواں دین والی اللہ پاک دی ذات ہے، بیٹیاں دین والی اللہ پاک دی ذات ہے، بیٹے دین والی اللہ پاک دی ذات ہے۔ اللہ اکبر کبیرہ، بارشاں
پان والی اللہ پاک دی ذات ہے، جانور پیدا فرمان والی اللہ پاک دی ذات ہے، حیواناں نو پیدا فرمان والی کو اللہ پاک دی ذات ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جنہ اپنے رب نو رام من لے آئے نا، وہ فیصلہ بادیا ساری کائنات نو روزیاں دیندا ایکو اللہ دیندا ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ جس مولا دا دروازہ ہر ویلے کھلا رہندا ہے، زور ویلے بھی کھلا ہے، عصر ویلے بھی کھلا ہے، مغرب ویلے بھی کھلا ہے، عشاء ویلے بھی کھلا ہے، فجر ویلے بھی کھلا ہے نا۔ ہر ویلے میرے مولا دا دروازہ کھلا رہندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور آوازاں کی آ رہیاں نے نا، آوازاں کی آ رہیاں نے اس اللہ پاک دے در تو، آوازاں کی آ رہیاں نے رب دا جے بوہا کھلا، آوازاں نے آ رہیاں۔ ایک اللہ پاک دی عبادتاں کریا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ ایک اللہ پاک دی عبادت جدو کرے گا، اس رب نو رب من لے گا، اللہ تنو بڑیاں شاناں عطا فرماوے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک دے در تو آوازاں کی آ رہیاں نے رب دا جے بوہا کھلا، آوازاں نے آ رہیاں، پوریاں لوڑے اللہ کردہ جے ساریاں، رب دا جے بوہا کھلا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے حبیب اللہ اگے فریاد کی تھی غزوہ بدر دے موقع تے، اللہ دے حبیب اللہ اگے فریاد کی تھی، رب نے اس ویلے پوری مراد کی تھی۔ نوری ملائکے آ گئے، آسمانہ تو فرشتے آ گئے۔ اللہ اکبر کبیرہ۔ نوری ملائکے آ گئے، ہائے بن کے تاریاں، رب دا جے بوہا کھلا، آوازاں نے آ رہیاں، پوریاں لوڑے اللہ کردہ دے ساریاں، رب دا جے بوہا کھلا۔ ایک جملہ بڑے پیار والا کہنا چاہنا، مچھلی دے پیٹ اندر یونس نے پکاریا، مچھلی دے پیٹ اندر یونس نے پکاریا، اللہ نے فضل کر کے لایا چاپاریا، اور یونس نے رب دیاں حمداں پکاریاں، رب دا جے بوہا کھلا، آوازاں نے آ رہیاں۔ ہر ویلے میرے مولا دا دروازہ کھلا رہندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جنہ لوگاں اپنے رب نو رام من لے آئے نا، اس بات تے ڈٹ گئے نے نا، اللہ ذوالجلال ایسے لوگاں نو وی آئی پی پروٹوکول عطا کر لائے نا۔ مالک کائنات دا قرآن ذرا سننا، اللہ ذوالجلال نے اعلان فرمایا، تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ آسمانہ تو فرشتے اتر دینے کی دینے نا، غم زدہ نہیں ہونا، پریشان نہیں ہونا۔ اللہ پاک نے توڑے نال تے جنت دا وعدہ کر لیا ہے نا۔ ایک خوشخبریاں سنا رہے نے فرشتے، اللہ پاک نے توڑے نال جنت دا وعدہ کر لیا ہے نا۔ اگلی ایت اندر اللہ ذوالجلال نے اعلان فرمایا، نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرت ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون۔
फरिश्ते की आंदे ने असी दुनिया ते भी तुहाडे दोस्त हां, असी आखरत वाले दिन भी तुहाडे दोस्त हां। अल्लाह अकबर कबीरा। ओ किहड़े अमाल ने जिहड़े करेगा अल्लाह दुल जलाल तैनूं VIP प्रोटोकॉल अता फरमावेगा। फरिश्ते तेरे वास्ते दुआवां करनगे, आसमाना तो मलैका उतराणगे ना। रहमते कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने जनाब बंदा लोगो नमाज पढ़ने तो बाद जोर दी नमाज पढ़िए, जोर तो बाद उत्थे बैठा जिथे नमाज पढ़िए, मगरब की नमाज पढ़िए, असर की नमाज पढ़िए। जरा बंदा नमाज पढ़ने तो बाद अल्लाह अकबर कबीरा जिथे नमाज पढ़िए उत्थे बैठा रहंदे अल्लाह पाक दा जिक्र कीती जांदा है। रहमते कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ऐसे इंसान नूं फरिश्ते प्रोटोकॉल की अता कर देने, ऐसे लोगों वास्ते फरिश्ते दुआवां कर देने ना। कौन दुआवां कर देने? फरिश्ते दुआवां कर देने ना। दुआवां की कर देने ना? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आंदे की ने अल्लाहुम्मा गफिर लहू अल्लाहुम्मा रहमहू। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह सोनिया इनदे गुनाहां नूं भी मुआफ कर दे, ऐसे बंदे ते भी रहम कर दे। अल्लाहु अकबर कबीरा। जे फरिश्तियां दीयां दुआवां लेना चाहना है फिर जिथे बैठा नमाज तो बाद उत्थे अल्लाह पाक दा जिक्र करया कर। अल्लाह दुल जलाल तेनू अज़मतां अता फरमाएगा, मेरा मौला तेनू शाना अता फरमाएगा। मैं सदके जावां, मैं कुर्बान जावां। आओ मुसलमानों जरा सुन दिया जाना, ओ किहड़े अमाल ने जिहड़े ज़मीन ते करेगा अल्लाह दुल जलाल प्रोटोकॉल देने वास्ते तेनू आसमाना तो फरिश्ते उतराणगे ना। दूसरी हदीस जरा सुनना, आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जनाब बंदा लोगो किसी दी बीमार पुरसी करने वास्ते जांदा है ना, जनाब बंदा लोगो किसी दा हाल पूछने वास्ते जांदा है ना, किसी दी बीमार पुरसी करने वास्ते जांदा है। लेकिन साडी बदनसीबी ये है चाचा बीमार है, कई इंज दे वेखे सके चाचे दा हाल नहीं पुछदे। मामा बीमार पिया है, कई इंज दे वेखे सके मामे दा हाल नहीं पुछदे। अम्मी बीमार पई है, अपनी मां दा हाल नहीं पुछदे। बाप बीमार पिया है, अपने बाप दा हाल नहीं पुछदे। अल्लाह अकबर कबीरा। कोई रिश्तेदार बीमारी दी हालत अंदर पिया है ना, उन्होंने कई दिन लग गए, कई महीने लग गए, उनके दरवाजे ते नहीं जांदा, उनका हाल पूछने वास्ते नहीं जांदा, उन बीमार पुरसी करने वास्ते नहीं जांदा। ओए कमलिया बीमार पुरसी करना अल्लाह अकबर कबीरा कोई मामूली जा अमल नहीं, बहुत बड़ा अमल है ना। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जनाब बंदा लोगो सुबह सुबह किसी दी बीमार पुरसी करने वास्ते जांदा है, सुबह सुबह किसी दा हाल पूछने वास्ते जांदा है ना। रहमते कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जरा बंदा सुबह सुबह किसी दी बीमार पुरसी करने वास्ते जांदा है, सुबह तो लेके शाम तक 70,000 फरिश्ता रहमते बख्शिश दियां दुआवां करदा रहिंदा है। सुबह तो लैके शाम तक 70,000 फरिश्ता रहमते बख्शिश दियां दुआवां करदा रहिंदा है। अल्लाह अकबर कबीरा। और जड़ा बंदा लोगो शाम टाइम किसी दी बीमार पुरसी करने वास्ते जांदा है ना, चाचा बीमार पे चाचे दा हाल पूछने वास्ते जांदा है, अम्मी बीमार पई है अपनी मां दा हाल पूछने वास्ते जांदा है ना, अब्बू बीमार पे बड़े दिन हो गए अपने बाबे दा हाल पूछने वास्ते जांदा है ना, शामी जांदा है उनका हाल पूछने वास्ते, उनकी बीमार पुरसी करने वास्ते। शाम तो लेके फैसलाबादिया सुबह तक 70,000 फरिश्ता रहमते बख्शिश दियां दुआवां करदा रहिंदा है। अल्लाह छोटा जा अमल नहीं, बीमार पुरसी करना बहुत बड़ा अमल है मेरे मुसलमान भाइयों। अल्लाह अकबर कबीरा। और सुनना जरा मैं नबी पाक दा फरमान पढ़दा प्या सा, जरा बंदा किसी बीमार पुरसी करने वास्ते जांदा है ना, जिन्नी देर उत्ते बैठा रहिंदा है इंज समझे जिवें जन्नत दे बाग च बैठा है।
इंज समझे जिवें जन्नत दे बगीचे च बैठा है ना। सुभान अल्लाह सुभान अल्लाह। मैं सदके जावां मैं कुर्बान जावां। बीमार पुरसी तू करेगा, रहमत दे फरिश्ते तेरे वास्ते बख्शे दियां दुआवां करनगे। अल्लाह अकबर कबीरा। आओ मुसलमानों जरा सुन दिया जाना, जिस नबी पाक दा कलमा मैं पढ़िया है, जिस नबी पाक दा कलमा तुसा पढ़िया है ना, उन नबी ने ते अपने दा भी हाल पुछया है, उन नबी ने ते बेगाने दा भी हाल पुछया है ना। आ तैनू मस्जिद नबवी दी गल सुनावा जरा, सुन दिया जाना, मेरे वल वेखना जरा, अल्लाह जज़ाए खैर अता फरमावे। मैं कोई मसला तेन समझाने वास्ते आया, कुरान हदीस जो सुनहरी सुनहरी मोती में लेके आया तेरे वास्ते। अल्लाह अकबर कबीरा। मस्जिद नबवी अंदर लोगो मेरे पाक नबी लोगां नू दीन दियां गल्लां दसिया कर ले, आप लोगों नू दीन दियां बातां दसिया कर ले सन। अल्लाह अकबर कबीरा। एक लड़का रोज ही आ जांदा सी, एक बच्चा रोज ही आ जांदा सी, आके मस्जिद नबवी दी ना एक गोठे च बह जांदा सी, नाले मेरे महबूब दा मुखड़ा तकदा, नाले आप दी जुबानों दीन दियां बातां सुनिया करदा। सुभान अल्लाह। नाले नबी पाक दा मुखड़ा तकदा, नाले आप सल्लम दी जुबानों अल्लाह पाक दा कुरान सुनिया करदा सी। अल्लाह अकबर कबीरा। रोज ही आ जांदा, रोज ही आ जांदा सी, एक नुकर बह जांदा सी, आप दियां ज़ियारतां भी करया करदा सी, आप कोलों दीन दियां गल्लां भी सुनिया करदा सी। ला एक दिन मेरे महबूब ने वेखिया ना, जिहड़ा बच्चा रोज आंदा सी मेरे साथियों, अज मैनू नजर नहीं आ रहा, जिहड़ी गोठे चा के बहिंदा सी अज मैनू गोठो खाली नजर आंदी पई है ना। वे मेरे यारो मेरे साथियों, जल्दी जल्दी जाओ ना, बच्चे दा पता ते करके आओ ना, क्यों नहीं आ रहा? ये बच्चा कौन है लोगो? ये सोने सिद्दीक अकबर दा बेटा नहीं, ये बच्चा कौन है लोगो? उमरे फारूक दा बेटा नहीं, उस्मान अली दा बेटा नहीं, सात तलाते जुबैर दा बेटा नहीं, ला ये किसी सहाबी दा बेटा नहीं। ये कौन? एक यहूदी दा बच्चा है। ये कौन? एक यहूदी दा लड़का है ना। ये रोज ही आ जांदा सी, रोज ही आ जांदा सी। रहमते कायनात ने फरमाया, साथियों पता ते करके आओ, क्यों नहीं आ रहा? नबी पाक दे साथी पता करने वास्ते गए ने ना, जदों जाके बच्चे वल्ले वेख्या लोगो, बच्चा आखिरी सावां अंदर पिया है ना, बच्चे दी तबीयत बड़ी खराब हो गई है। अल्लाह अकबर कबीरा। आके आमिना दे लाल नू इतलावां दित्तियां, सोहणियो बच्चा बीमार हो गया है, बच्चे दी तबीयत बड़ी खराब हो गई है, हो सकदा है जिंदगी दी आखिरी सावां होवन, हो सकदा है दुनिया छड़ जावे। सोनियो मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, साथियों मैनू ले चलो ना, मैं उस बच्चे का पता लेना चाहना वा, मैं उस बच्चे की बीमार पुरसी करना चाहना वा। रहमते कायनात जा रहे ने ना, नबी पाक दे सहाबा भी जा रहे ने ना, ते चलदियां चलदियां मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दरवाजा खड़खटाया, घर किंदे यहूदी दा घर है ना। इस बच्चे का बहा बाहर आया, परेशान होके खड़ा है ना, मेरा इंदे नाल की लैन देने, मैं ते जगह जगह तीन दियां मुखालफतां कीतियां ने, मैं ते दिन रात तीन दी मुखालफत कीती है, अज मेरे दरवाजे ते की लैन वास्ते आ गया है ना। रहमते कायनात सल्लम ने फरमाया, मैनू पता चलिया है तेरा बेटा बीमार है, मैं तेरे बेटे दी बीमार पुरसी करने वास्ते आया वां। मैनू पता चलिया तेरा बच्चा बीमार है, मैं तेरे बच्चे का हाल पूछने वास्ते आया, मैं तेरे बेटे की बीमार पुरसी करने वास्ते आया। अंदर आने की इजाजत मिल गई। जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बच्चे वाले वेखिया ना, बच्चा लोगो आखिरी सांदर पे आए ना, औखे औखे सा ले रहा है ना, ते रहमते कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मैं जांदा जांदा कलमा क्यों ना बना जावा, मैं जन्नत दा वारिस क्यों ना बना जावा। आपने फरमाया, बच्चा पढ़ की ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, जिस पढ़े वो तर जावेगा,
जिस पढ़े ओ तर जावेगा, जिस पढ़े ओ तर जावेगा, तेरे मरण दे वेले कम आवेगा, तेरे मरण दे वेले कम आवेगा, और कब्र तेरी चमकावेगा। पढ़ ला इलाहा इल्लल्लाह, ओए पढ़ कलमा ते हो मसरूर मियाँ, दिल कर ले नूरो नूर मियाँ, दिल कर ले नूरो नूर मियाँ, तेरे सब दुख होने दूर मियाँ। पढ़ ला इलाहा इल्लल्लाह, इस कलमे दे हरफ ने चार मियाँ, जिमें चार नबी दे यार मियाँ, सानू सबना नाल प्यार मियाँ। पढ़ ला इलाहा इल्लल्लाह। आपने फरमाया बच्चा कलमा पढ़ लेना, अरे इन्हें जानदी वारी पढ़िया किए ला इलाहा इल्लल्लाह। उदो कलमे दे हर मुकम्मल हो जाते ने ना, इधरों पढ़िया उधरों जिंदगी दियाँ सावां मुक जांदियां ने। अल्लाह अकबर कबीर है, इधरों पढ़िया ये दुनिया छड़ गया है ना, इधरों पढ़िया ये जिंदगी दियाँ सावां मुक गई ने, इस कायनात तो चला गया है ना। आप सल्लम फरमाते की ने मेरे साथियों, इनू नाओ दलवाओ ना, इनू गुसल दा दिओ ना, इनके कफन का इतमाम करो ना, इनका जनाजा कि मैं आमिना दा लाल ही फड़ावांगा, इंदा जनाजा कि मैं मुहम्मद ही फड़ावांगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। नाले नबी पाक जा रहे ने ते नाले पढ़ते जा रहे ने कि अल्हम्दुलिल्लाह इल्लज़ी अनक़ज़हु मिनन्नार। अल्लाह सोनिया मैं तेरा शुक्रिया अदा करना वा, तू इस बच्चे दी जान जहन्नम को बचा के जन्नत दा दाखला अदा कर दिता है। सुभान अल्लाह सुभान अल्लाह। अज तू ते सकियां दी बीमार पुरसी नहीं करला, ओए कमलिया तैनू की पता है बीमार पुरसी करना कोई मामूली अमल नहीं। 70,000 फरीदा रहमत बख्श दियां दुआवां करदा रहिंदा है। सुभान अल्लाह सुभान अल्लाह। मैं सदके जावां, मैं कुर्बान जावां। एक और जरा हदीस पाक जरा सुनना, मैं तैनू अमाल दसदा पे हाँ जेड़े करेगा तैनू प्रोटोकॉल आसमाना दे फरिश्ते देंगे। अल्लाह अकबर कबीरा। एक और हदीस पाक जरा सुनना, आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, रहमते कायनात सल्लम की फरमान देने, जरा बंदा लोगो रात नू सौन लगिया आयतुल कुर्सी दियां तिलावतां करदा है ना। आयतुल कुर्सी एक कुरान ने पाक दी सब तो अजमत वाली आयत है आयतुल कुर्सी। अल्लाह अकबर कबीरा। आयतुल कुर्सी हजरत इमाम इब्ने तैमिया रहमतुल्लाहि ताला अलैह दे कोल जदों भी कोई मिर्गी दे दौरे वाला आंदा सी ना, कोई मिर्गी दी बीमारी अंदर मुबतला शख्स आंदा सी, हजरत इमाम इब्ने तैमिया ओनू आयतुल कुर्सी पढ़ के दम कर दे सन, अल्लाह शफा अता कर देंदा सी। आयतुल कुर्सी कुरान ने पाक की सब तो अजमत वाली आयत है। अल्लाह सुनना जरा, तवज्जो करना जरा, मेरे पाक नबी जनाबे मुहम्मद पढ़ो दरूद पाक जनाबे मुहम्मद सल्लल्लाहु। बार बार नबी पाक के दरूद पढ़ते जाओ, अल्लाह रहमतां अता करदा जाएगा। अल्लाह अकबर कबीरा। मैं सदके जावा, मैं कुर्बान जावा, आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जरा बंदा रात नू सौन लगे तुल कुर्सी दियां तिलावतां करदा है ना, रात नू सौन लग्या मेरे वीर जी, रात नू सौन लग्या मेरी माओ बहनों ऐतुल कुर्सी पढ़ के सोया करो। मेरे वीरों नौजवानों बुजुर्गों रात नू सौन लग्या पढ़िया करो कि अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम
اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ رات نو سون لگے تو کرسی دیاں تلاوتاں کر لائے نا اللہ اکبر کبیرہ اینی عظمت والی ہے تے او ویر جی رات نو سون لگیاں پڑھیا کر تو پڑھے گا آسمانہ تو اللہ ذو جلال ایک فرشتہ مقرر فرما دیں گے سبحان اللہ تو سوتا پہ ہوئے گا اللہ ذو جلال ایک نگران تے محافظ مقرر فرما دیں گے جڑا ساری رات تیری مالو جہان دی حفاظتاں کردا رہے گا اللہ ذو جلال لوگو انسان نو کنا پروٹوکول دے رہا ہے نا اللہ ذو جلال لوگو ایک نگران تے محافظ مقرر فرما دیں گے جڑی ساری رات تیرے مالو جہان دی حفاظتاں کردا رہے گا سبحان اللہ. ایک اور حدیث پاک ذرا سن دیا جانا آج میں رج رائے کہ تینوں آمینہ دلال دا فرمان سنانا ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ لوگو اپنے کسے ویر واسطے دعا کر لائے نا اللہ اکبر کبیرہ جڑا بندہ لوگو اپنے پراواں واسطے دعاواں کر لائے نا اپنی بہناں واسطے دعاواں کر لائے نا اگر تیرا ویر پردیساں وچ رہندا ہے اپنے ویر واسطے دعا کریا کر اگر تیری بہن دور رہندی ہے نا اپنی بہناں واسطے دعا کریا کر اللہ اکبر کبیرہ کیونکہ ماپیاں تو بعد لوگو سب تو زیادہ جڑی بندے دے قریب ہوندی بہن ہوندی ہے اپنے بھائیاں دے قریب لوگو اللہ اکبر کبیرہ اپنی بہناں واسطے دعاواں کریا کرو نا تینوں کی پتا ہے تیری بہن پردیساں تے بھی بیٹھی ہوئے اپنے ویر واسطے پتہ نہیں کنیاں کو دعاواں کر دیئے اپنے پرا واسطے کنیاں دعاواں کر دیئے اللہ اکبر کبیرہ کوئی بہن بھی ایسی نہیں جڑی پراواں واسطے بددعاواں کر دی ہوئے نہ سونیا اپنی بہناں واسطے بھی دعاواں کریا کرو کئی اینے دے ظالم ویکھے ماپیاں دے فوت ہو جان تو بعد اپنی بہناں واسطے دروازے بند کر دیں دینے اوے بہناں پراواں کری روٹیاں کھان واسطے نہیں آندیاں بہناں پراواں گھراں دیاں نے تے پرانیاں یاداں تازہ کرنا دیاں نے نا اللہ اکبر کبیرہ بہناں پراواں گھراں دیاں نے او ماپیاں دے دور والیاں رونقاں یاد کرن واسطے آندیاں نے نا اللہ اکبر کبیرہ او مسلمانوں ذرا سن دیا جانا بہن تے ہر ویلے پراواں واسطے دعا کر دی رہندی ہے اور کہندی کیے نا رہنے واسطے ویراں دے مکان بہن دعا کر دی رہنے واسطے ویراں دے مکان بہن دعا کر دی نیڑے آوے نا کدی نقصان بہن دعا کر دی جم جم جیوے میرا سونا دیا ویر ربا جم جم جیوے میرا سونا دیا ویر ربا ان دل دعا دی کیتی میں خیر ربا ان دلی دعاواں دی کیتی میں خیر ربا میریاں وساواں ویرا تینوں لگ جان بہن دعا کر دی اپنی بہن واسطے دعاواں کریا کرو نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے واسطے دعاواں کردا رہندا ہے آسماناں تو ایک فرشتہ اتردا ہے ان دے سر تے آ کے بیٹھ جاندا ہے نا اللہ اکبر کبیرہ جو کچھ کسے واسطے منگی جاندا ہے فرشتہ دعاواں کردا ہے اللہ انہوں بھی ہر نعمت دا حقدار بنا دے کسے واسطے منگے گا فرشتہ اللہ نو کہے گا اللہ انہوں بھی ہر نعمت دا حقدار بنا دے سبحان اللہ کنا پروٹوکول انسان نو فرشتے دے رہے ہیں ایک اور حدیث ذرا سننا میرے پاک نبی جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آمنہ دے لال نے فرمایا، پیکرے اسرو جمال نے فرمایا، پوری کائنات دے امام صلی اللہ علیہ وسلم کی فرمان دینے جناب بندہ لوگ اللہ پاک دی ذات تے توکل رکھ لینا، اندہ توکل تے اللہ پاک دی ذات تے۔ اللہ اکبر کبیرہ۔ مومن کون ہوندہ ہے؟ مومن کون ہوندہ ہے؟ والا ربہم یتوکلون۔ مومن ہوندہ ہے جنہا توکل ہوندہ ہے تے اللہ پاک دی ذات ہوندہ ہے، جنہا بھروسہ ہوندہ ہے اللہ پاک دی ذات ہوندہ ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا، اینا چرندیاں پرندیاں دی کوئی فیکٹریاں نہیں دیاں، اینا کبیاں دی کوئی فیکٹری نہیں، اینا جانوراں دیاں، اینا پرندیاں چندیاں دا کوئی کاروبار کوئی نہیں دا، اینا کدے نہیں سوچیا صبح کدھر جانا ہے، لیکن روزیاں انہوں بھی اللہ دے رہا ہے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج توکل اللہ پاک دی ذات تے کریا کرو جویں پرندیاں دا توکل ہے، جویں کنہ دا توکل اللہ دی ذات تے پرندیاں دا، انج توکل کریا کرو، انج اللہ تے یقین کریا کرو۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے اس بندے دا توکل اللہ دی ذات تے، اگر اوندے تے مشکل ویلے آ گئے نے، توکل اللہ پاک دی ذات تے، بھروسہ اس اللہ پاک دی ذات تے۔ اللہ اکبر کبیرہ۔ ایسے مومن بندے تے مشکلات آ گئیاں نے، ایسے مومن بندے تے پریشانیاں آ گئیاں نے نا، ایندیاں مجدہ کر دینے آسمانہ دے فرشتے کر دینے سبحان اللہ۔ انو اللہ ذو الجلال عزت عطا فرماندا ہے، انو اللہ ذو الجلال شان عطا کر دینا، ایندیاں مجدہ کر دینے تے آسمانہ دے ملائکہ کر دینے، ایندیاں مجدہ کر دینے تے آسمانہ دے فرشتے کر دینے نا۔ اللہ اکبر کبیرہ۔ اے وہ عمال نے جنہیں زمین تے کریں گا، تن پروٹوکول دینے واسطے آسمانہ تو فرشتے اتران گے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک اور حدیث را سننا، آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے دا اللہ پاک دے گھر نال پیار ہو جاندا ہے، جس بندے دا لوگو اللہ پاک دے گھر نال محبت ہو جاندی ہے، جس بندے دی لوگو انہاں مسجداں نال پیار ہو جاندا ہے، انہاں مسجداں نال محبت ہو جاندیاں نے، جس بندے دا دل لوگو اللہ پاک دے گھر نال لگیا رہندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں مسجداں دا خیال کرنے والا، انہاں اللہ دے گھراں دا خیال کرنے والا کل قیامت دا دن ہوئے گا، اللہ ذو الجلال فرمان گے این جیرانی این جیرانی، میرے پڑوسیاں نو بلاؤ نا، میرے پڑوسیاں نو لے کے آؤ نا۔ فرشتے کی کہن گے اللہ سونیا تیرے پڑوسی کون نے نا؟ اللہ ذو الجلال فرمان کے جڑے مسجداں نال پیار کرنے والے سن، جڑے مسجداں نو آباد کرنے والے سن، جڑے مسجداں نال محبتاں کرنے والے سن۔ اللہ اکبر کبیرہ۔ اوے مسجداں نال پیار کرنے والے ہاں، مسجداں نو آباد کرنے والے ہاں، جندا دل اللہ پاک دے گھر نال لگیا رہندا ہے نا، ایسے بندے نو اللہ ذو الجلال نے کل قیامت دا دن ہوئے گا عرش عظیم دا سایہ بھی نصیب کر لینا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا، جنا مسجد دیا صفائیاں کر لینا، جنا مسجد دا خیال رکھ لائے، مسجد دیا صفائیاں کر لینا، وہ کلے ہی نہیں ہوندا، اللہ پاک دی رحمت دے فرشتے بھی ہوندے نال ہوندے نے، اللہ پاک دی رحمت دے فرشتے بھی ہوندے نال ہوندے نے نا۔ اللہ اکبر کبیرہ۔ جدوں نہیں آندا فرشتے ہوندا پتہ لین واسطے جاندے نے کیوں نہیں آیا، تے جدوں بیمار ہو جاندا ہے فرشتے ہوندی بیمار پرسی کرن واسطے جاندے نے۔ نا میرے محترم بھائیو، انہاں مسجداں دا خیال کریا کرو نا، اللہ ذو الجلال تینوں عظمتاں عطا فرمائے گا، فرشتے بھی تیرے واسطے دعاواں کرن گے۔ اللہ اکبر کبیرہ۔ مسجد نبوی دے اندر لوگ ایک عورت آندی، ایک بڈھی جی بی بی آندی سی، روزی مسجد نبوی دی صفائیاں کریا کر لی سی، روزانہ آندی روزانہ آیا کر لی۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا جڑی بی بی روز آندی سی اج مینوں نظر نہیں آ رہی، تے نبی پاک دے صحابہ کی آندے سونےو دنیا تو چلی گئی ہے، دنیا تو فوت ہو گئی ہے، اسی تو ان دی نماز جنازہ بھی ادا کر کے آ گئے ہاں۔ رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دلونی علی قبرہا،
میرے ساتھیوں مینوں دی قبر تے لے چلو نا، میں اون دی قبر تے جانا چاہنا وا تے رحمت کائنات نے لوگو پھر جی بھر کے دعاواں کیتیاں اوتھے اللہ جویں تیرے گھر نال پیار کردی سی تو وی اندر نال پیار فرما، اللہ جویں تیرے گھر نال محبتاں کردی سی تو وی اندر نال محبتاں فرمانا۔ اوے کملے اللہ دے گھراں دا خیال تو کرے گا تینوں پروٹوکول دین گے تے آسماناں دے فرشتے دین گے۔ ایک حدیث ذرا اور سننا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ ذوالجلال دے قرآن دیاں تلاوتاں کر لائے، سبحان اللہ، قرآن پڑھن والا بھی اللہ تے قرآن پڑھان والا بھی اللہ، سبحان اللہ۔ اللہ دے گھر جڑا بندہ قرآن پاک پڑھ لے، میں حدیث وچ پڑھدا پیا سی نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ اللہ ذوالجلال دے قرآن دیاں تلاوتاں کر لے، اللہ پاک دے گھر اندر قرآن پڑھ لے یا قرآن پڑھاوندا ہے، قرآن پڑھن والا بھی اللہ ہے تے قرآن پڑھان والا بھی اللہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ مسلمانوں وہاں بھی قرآن پاک پڑھیا کرو، اپنی بیٹیاں نو بھی کیا کرو بیٹیوں قرآن پاک پڑھو، اپنے بیٹے نو بھی کیا کرو بیٹا قرآن پاک دیاں تلاوتاں کرونا۔ اللہ اکبر کبیرہ۔ جدو تو اپنے گھر وچ قرآن پاک دیاں تلاوتاں کرے گا پڑھے گا، الرحمن الرحمن علم القرآن خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان۔ سبحان اللہ سبحان اللہ۔ جدو تو اپنے گھر قرآن پاک دیاں تلاوتاں کرے گا، جدو تو مسجد جا کے قرآن پاک دیاں تلاوتاں کرے گا، اللہ اکبر کبیرہ۔ آؤ مسلمانوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ قرآن پڑھدا رہندا ہے، جڑا بندہ قرآن پاک پڑھاندا رہندا ہے نا، قرآن پڑھن والے بھی اللہ قرآن پڑھان والے بھی اللہ نے۔ اللہ اکبر کبیرہ۔ اوے بندیا قرآن پاک دیاں تلاوتاں تو کرے گا، رحمت دے فرشتے تینوں اپنی لپیٹ چ لین گے، رحمت دے فرشتے تینوں ڈھانپ لین گے بندیا جے تو قرآن پاک دیاں تلاوتاں کرے گا۔ رحمت دے فرشتے تینوں کنا پروٹوکول دے رہنے۔ اللہ اکبر کبیرہ۔ میں صدقے جاواں، میں قربان جاواں۔ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا، میں عرض کر رہا سا قرآن پاک دیاں تلاوتاں کریا کرو، قرآن پاک پڑھدے پڑھاندے رہیا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ رحمت دے فرشتے تینوں اپنی لپیٹ چ لین گے، میرا مولا تیرے دل نو سکون عطا کر چھڈے گا۔ اے او اعمال نے جڑے زمین تے کرے گا تینوں پروٹوکول دین واسطے آسماناں تو فرشتے اترن گے۔ ایک حدیث ذرا اور سننا، میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ کسے بندے نو ملن واسطے جاندا ہے تے اللہ دی رضا دی خاطر جاندا ہے۔ سارے بولو کس طرح جاندا ہے بلا؟ آج ساڈیاں محبتاں صرف غرض اور مقصد دی خاطر رہ گیا، جن کو 4 ٹکے دولت دے آ جان اندر کئی بندے پیار کرتے ہیں، جنہیں دروازے تے گڑیاں کاراں کھڑیاں نے کئی بندے انہوں پیار کرتے ہیں کسی مقصد دی خاطر۔ آج ساڈے دل چوں محبتاں ختم ہو گئیاں، نفرت آ گئیاں نے۔ میرے مسلمان بھائیو جڑا بندہ محبت کردا ہے اللہ دی رضا دی خاطر، سارے بولو کہندے واسطے محبت کردا ہے؟ اللہ دی رضا دی خاطر۔ اللہ پاک دی رضا دی خاطر جڑا بندہ محبتاں کردا ہے کسے نال، میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ پاک دی رضا واسطے کسی نال پیار کر لے انہوں ملن واسطے جا رہا ہے، انہوں ملن واسطے جا رہا ہے نا، آسمان تو ایک فرشتہ اتر لینے اللہ پاک دی طرفوں اور آ کے انہوں خوشخبریاں سناندا ہے، آندا کی او بندیا آج تو اس بندے نو اللہ دی رضا دی خاطر ملن واسطے جا رہا ہے، تو اندر پیار کرنا ہے، اندر محبت کرنا ہے، اللہ دی رضا دی خاطر کرنا ہے، تو اندے نال محبت کرنا ہے، آسمانہ دا رب تیرے نال محبتاں کر لائے۔
اللہ پاک دی رضا دی خاطر جڑا بندہ محبتاں کر لائے ایسے بندے نو ہی پروٹوکول دین واسطے آسماناں تو فرشتہ اتر لائے۔ اللہ اکبر کبیرہ، میں صدقے جاواں، میں قربان جاواں، ایک حدیث را اور سننا۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جڑا بندہ لوگوں رشتہ داریاں جوڑدا ہے توڑدا نہیں، قطع رحمی نہیں کردا، صلہ رحمی کر لائے۔ اے کئیاں لوگاں نو ویکھیا کئی سال ہو گئے ایک دوجے نو نہیں بلاندے، کئی مہینے ہو گئے ایک دوجے نو نہیں بلاندے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کسی مسلمان واسطے جائز نہیں 3 دن تو زیادہ اپنے بھرا نال ناراض رہے، 3 دن تو زیادہ کسی مسلمان ویر نال ناراض رہے۔ اللہ اکبر کبیرہ، اے محبت کر دے اگلے نفرت کر لینے۔ میں کئی لوگوں نے ویکھیا وہ محبت کر دے پیار کر دے بلاندے نے تے اگلا نہیں بلاندا، اگلا نہیں بلاندا۔ ایک بندہ نبی پاک دے کول آیا، آندا سونےو میں اپنے رشتہ داراں نال پیار کرنا میرے نال نہیں کردے، میں محبت کرنا میرے نال نفرت کر دینے، میں انہوں بلانا تے او میرے نال بھڑے سلوک کر دینے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا واقعہ تانی انج گل ہے جی سونےو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو بلاندا رہنا ہے کہ نہیں بھی بلاندے انج سمجھی جویں انہاں دے منہ اندر تو گرم راکھ ڈالدا پیا ہے۔ معاذ اللہ، اللہ اکبر کبیرہ، تے پریشان نہ ہوویں او میرے صحابی غم زدہ نہ ہوویں۔ آسماناں تو ایک فرشتہ اللہ پاک نے ڈیوٹیاں لا دتیاں نے جڑیاں تیرے ہر ویلے تیریاں مجداں کردا رہندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، میں صدقے جاواں، میں قربان جاواں، نہ میرے مسلمان بھائیو صلہ رحمی کریا کرو، قطع رحمی نہ کریا کرو، رشتہ داریاں جوڑیا کرو توڑیا نہ کرونا۔ اللہ اکبر کبیرہ، رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان ذرا سن دیا جانا۔ اے او اعمال نے جڑے زمین تے کرے گا تین پروٹوکول دین واسطے آسماناں تو فرشتے اتران گے۔ ایک حدیث را اور سننا، صحیح البخاری دے اندر آندا ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک دے فرشتیاں دی ایک جماعت ایسی جماعت ہے جڑی لب دی پھر دی ہے کناں نو ذکر والیاں مجلساں نو لب دی پھر دیئے۔ فرشتیاں دی ایک جماعت ذکر والی مجلسہ لب دی پھر دیئے۔ اللہ اکبر کبیرہ، جدو ذکر والی مجلس لوگوں مجلس ہے جڑی سب تو اعلیٰ مجلس ہے جتھے اللہ پاک دے قرآن دیاں تلاوتاں ہو رہیاں نے، جتھے اللہ پاک دا ذکر ہو رہا ہے نا، جتھے آمنہ دے لال دا ذکر ہو رہا ہے، جتھے اللہ پاک دا قرآن پڑھیا جا رہا ہے، جتھے آمنہ دے لال دا فرمان پڑھیا جا رہا ہے نا۔ اللہ اکبر کبیرہ، ذکر والیاں مجلساں کوئی معمولی جا مجلساں نہیں ہوندیاں، ذکر والیاں مجلساں سب تو اعلیٰ مجلساں ہوندیاں نے جتھے قرآن پڑھیا جا رہا ہوئے، جتھے آمنہ دے لال دا تذکرہ خیر کیتا جا رہا ہوئے۔ اللہ اکبر کبیرہ، آج میں قرآن پڑھنا تسی بڑے راضی ہوندے جے، میری جماعت دا کوئی خطیب قرآن پاک پڑھ لائے تسی بڑے راضی ہوندے جے۔ او کڈے نصیبہ والے لوگ نے، کڈے بختاں والے لوگ نے جدو آمنہ دے لال قرآن پڑھ دے ہونگے تے سن کے راضی ہوندے ہونگے۔ ذکر والیاں مجلساں کوئی معمولی جہاں مجلساں نہیں دیا۔ اللہ اکبر کبیرہ، فرشتے آندے نے تے لب دے پھر دے ذکر والیاں مجلساں نو آسمانہ دا رب پوچھدا ہے او میرے فرشتیوں کتھوں آئے جے؟ آندے اللہ سونیا مکی مسجد دے اندر فیصلہ آباد دی مسجد مکی اندر تیرا ذکر ہو رہا سی تے تیرے نبی دا ذکر ہو رہا سی۔ سبحان اللہ سبحان اللہ، اسی اتھوں آئے ہیں اللہ جی۔ اللہ پاک فرماندے نے میرے فرشتوں مینوں اے تے سونا میرے بندے چاندے کی سن؟ فرشتے آندے اللہ سونیا جہنم کو پناہ مانگ دے سن تے آندے سن سانو جنت مل جاوے، آندے سن سانو جنت دا داخلہ مل جاوے۔ اللہ ذوالجلال فرماندے کی نو میرے فرشتے ہو اس بات دے گواہ ہو جاونا۔ اللہ اکبر کبیرہ، اے مجلس ایڈی پیاری ہے، اے مجلس ایڈی اعلیٰ ہے میرے فرشتے ہو، انہاں سارے لوکاں دے گناہاں نو معاف کر کے میں جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، میں صدقے جاواں، میں قربان جاواں۔ ایک فرشتہ آندا اللہ سونیا ایک تا بندہ ایویں ہی آیا سی، حاجی عزیز الرحمان صاحب نال کوئی کم سی یا حاجی سجاد نال کوئی کم سی، اللہ کسے نال کوئی کام کار سی تے ایویں ہی آ کے بیٹھ گیا سی۔ اوندا دل کوئی نہیں سی میں قرآن سن لواں، اوندا دل کوئی نہیں سی نبی پاک دا فرمان سن لواں، ایویں ہی آ کے بیٹھ گیا سی۔ اللہ پاک فرماندے نے میں اس بندے دے گناہاں نو بھی معاف کر دیتا ہے۔
میں اس بندے دے گناہاں نوں بھی معاف کر دیتا ہے ذکر والیاں مجلساں نے سونیا اللہ اکبر کبیرہ اور مسلماناں تو ذکر والیاں مجلساں چاہیں گا آسماناں دے فرشتے تینوں پروٹوکول دین گے اللہ اکبر کبیرہ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کراں اندے حسن و جمال دا ذکر کی کراں اندے حسن و جمال دا جگ چ نشانی کوئی آمنہ دے لال دا جگ چ نشانی کوئی آمنہ دے لال دا اوے سارا جگ ہوندا تابعدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا ایک جملہ بڑے پیار والا کہنا چاہنا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا آج حاجی سجاد والو سوکی سبحان اللہ آ رہی ہے جنت امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ ستا وضحا والا مکھڑا اس ٹکڑے وچ ستا وضحا والا مکھڑا اور یاراں نال ستا سونا یار ویکھیا یاراں نال ستا سونا یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اوے بندیا اے اعمال نے جڑے زمین تے کرے گا تن پروٹوکول دین واسطے آسماناں دے فرشتے اترن گے میں صدقے جاواں میں قربان جاواں سبحان اللہ حضرات گرامی ذرا سن دیا جانا جڑا بندہ کتے آخری حدیث ذرا سننا او عمل تنو دسدا پیا جڑے زمین تے کرے گا تن پروٹوکول دین واسطے آسماناں تو فرشتے اترن گے میرے پاک نبی نے فرمایا جڑا بندہ کتے کلا ہوندا ہے کلا کتے باہر ہوندا ہے اچانک کئی بندیاں نوں ہوندا ہے اس طرح کتے باہر کم کار واسطے جاندے نے تے کلا نوں نماز پڑھنی پیندی کیوں جی پڑھنی پیندی کہ نہیں پڑھنی پیندی انج ہوندا ہے بندہ نوں کتے کلا نوں نماز پڑھنی پے جاندی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ باہر کسے جنگل بیابان اندر کلا ہوندا ہے کوئی نہیں لا اذان کہندا ہے تکبیر آندا ہے اے نہیں او کلا ہے جدو نماز پڑھ لے اللہ پاک دی رحمت دے فرشتے اندے پیچھے کھڑے ہوندے نے سبحان اللہ میں صدقے جاواں میں قربان جاواں اوے کملیا کنا پروٹوکول دے رہے نے فرشتے اے او فرشتے نے جنہاں دے بارے قرآن کہہ رہا ہے مالک کائنات نے 28 پارے چ اعلان فرمایا لا یعصون اللہ اما امرہم ویفعلون ما یؤمرون اے او فرشتے نے جدو بھی اللہ پاک کی طرفوں کو آرڈر آندا ہے جدو بھی اللہ پاک کی طرفوں فرشتیاں کو حکم ملدا ہے نا اے فرشتے کدے بھی اللہ پاک دی نافرمانیاں نہیں کریا کر لے جو اللہ پاک دا آرڈر آندا ہے نا وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ اللہ اکبر کبیرہ اللہ پاک دا حکم پورا کر دینے مسلمانہ اور یاؤ مسلمانوں ذرا سن دیا جانا میں عرض کر رہا سا میں دوبارہ پھر قرآن پاک دی آیت پڑھا جنہی میں شروع اندر پڑھی سی اللہ ذوالجلال نے اعلان فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ جڑا اپنے رب نو رب من لیندا ہے اس بات تے ڈٹ جاندا ہے نا آسماناں تو فرشتے اتر دینے نا فرشتے آندے کی نے قرآن پاک دی ایت دا ترجمہ کردا پیا فرشتے کی آندے نے غم زدہ نہیں ہونا پریشان نہیں ہونا اسی تینوں خوشخبریاں سنان واسطے آئے ہیں قادیاں خوشخبریاں سنان واسطے آئے ہیں جنت دیاں خوشخبریاں سنان واسطے آئے ہیں اللہ پاک نے تیرے جنت دا وعدہ کر لیا ہے نا اگلی ایت اندر اللہ پاک نے اعلان فرمایا اے فرشتے خوشخبریاں قادیاں لے کے آندے نے اللہ پاک نے فرمایا نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرت اے بندیا پریشان نہیں ہونا اسی دنیا تے بھی تیرے دوست ہاں اسی آخرت والے دن بھی تیرے دوست ہاں وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ جنت بھی تینوں ملے گی
جنت دے اندر جو کچھ چاہیں گا اللہ تینو ہر نعمت عطا کر دے گا. وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، جنت میں آپ جو چاہیں گے اللہ تعالیٰ آپ کو عطا کرے گا جنت میں. اللہ اکبر کبیرہ. میں نو کچھے گل یاد آئی مولانا محمد شریف الہ آبادی، اللہ انہوں دی قبر نو جنت دے باغاں چ باغ بنائے. وہ فرماتے ہیں کہ میں ایک جگہ تقریر کی تھی، میں قرآن پاک دی آیت پڑھی وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، تے میں کہا جنت وچ ہر چیز ملے گی، ایک بابا آندا حکا بھی ملے گا اتھے. تے مولانا محمد شریف الہ آبادی رحمۃ اللہ تعالیٰ کہنے لگے کہ حکا ملے گا لیکن تینوں اگ جہنم وچوں دھر کے لیانی پینی ہے. حکا ملے گا لیکن اگ تینوں جہنم وچوں دھر کے لیانی پینی ہے. اللہ ہر چیز لبے گی. اتھے تے بڈھے بھی جوان ہون گے. سبحان اللہ. اے خوشخبریاں کون دے رہے ہیں؟ آسماناں دے ملائکہ دے رہے ہیں. خوشخبریاں کون دے رہے؟ قرآن دی یاد دا ترجمہ آسماناں دے فرشتے دے رہے نا. اللہ ذوالجلال تینوں جنت عطا فرماوے گا. میں صدقے جاواں، میں قربان جاواں. ودو ود نعمتاں لہراں بہراں ہونیاں، دودھ شہد شراب دیاں نہراں ہونیاں. اوتے موجاں کر دے اے پیارے ہون گے. جن نے بیٹھے ہو سارے واسطے دعا کر رہے ہیں، اپنی ماما بہنوں واسطے دعا کرنا پیا. اوتے موجاں کر دے اے پیارے ہون گے. بچ جنتاں دے عجب نظارے ہون گے. اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے. بچ جنتاں دے عجب نظارے ہون گے. ایک جملہ اور پیار والا کہنا چاہنا. اللہ اکبر کبیرہ. او کڈا سونا سما پر بہار ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا. او کڈا سونا سما پر بہار ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا. اللہ نو پہ اوتھے ویندے اے جنتی سارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. اے او اعمال سن جڑے اسی زمین تے کرانگے. مثلا آیت الکرسی پڑھنا، اسی آیت الکرسی پڑھاں گے آسمانہ تو فرشتہ ساڑی حفاظت واسطے اللہ تعالیٰ اترے گا، نازل ہوئے گا، جڑا ساری رات ساڑے مال و جان دی حفاظتہ کرے گا. جڑا بندہ جتھے بیٹھا ہے نماز پڑھیے اتھے اللہ پاک دا ذکر کیتی جاندہ ہے. اللہ دی رحمت دے فرشتہ دعاواں کیتی کہ اللہ انہوں بخش دے، ایسے بندے تے رحم فرما دے. جڑا بندہ کسے واسطے دعاواں کردہ ہے فرشتے ان دے واسطے دعاواں کر دینے. جڑا بندہ اللہ دے گھراں دا خیال کردہ ہے ایسے بندے نو بھی پروٹوکول فرشتے عطا کر دینے. اور فرشتیاں دا اترنا کوئی معمولی جی بات نہیں. ہر کسے بندے کل فرشتے رحمت دے نہیں آندے. ایک خوش نصیب لوگ نے جنہ دے نیک اعمال ویکھ کے تے فرشتے اتر دے نے اپنے بندیاں نو اللہ دے بندیاں نو پروٹوکول دین واسطے. سبحان اللہ. ہر ایک بندے کو رحمت دے فرشتے نہیں آندے. ایک خاص بندے جنہیں پیاریاں پیاریاں خوبیاں پائیاں جان، سونے سونے کم پائے جان، ایسے لوگاں نو پروٹوکول دین واسطے آسمانہ تو نوری اتر دے فرشتے اتر دے نے. اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول و منظور فرمائے. جو بیان کیتا ہے اللہ تعالیٰ میرے سمایت سانو سارے نو عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.